ادھر ساڈے مسلمان بھرا ذبح ہو رہے ہیں۔ ایک میں کلپ سن رہا سی، ایک بندہ اندے کھورے 2 ترے پوترے شہید ہوئے، نکے نکے تے آند ہے آپ دے پوتریاں نو جا کے نبی پاک نو شکایت لائے جی اسی ذبح ہوندے رہے ہیں تے تہاڈی امت تماشے ویندی رہی ہے، اسی ذبح ہوندے رہے ہیں تہاڈی امت تماشے ویندی رہی ہے۔ آگ کئی اٹھدیاں نال ہی بغیر منہ توتے ہیں، اللہ ابابیل کھل دے، ابابیل کھل دے۔ حضرت جی ادو تے مسلمان ہے نہیں سن، کدوں ابابیل آئے تے ہون کروڑوں دے حساب نال مسلمان تے ایسے ایسے ایٹم تے ہتھیار حالے بھی دھیان ابابیلاں والے آ۔ پھر سانوں کسے نے، میرا مطلب ہے ساڑھا کسے نے گوشت دینا ہے جی، حالے بھی دھیان ابابیلاں والے آ، تو پھر مسلمان کتھے چلے گئے؟ میں کیا کہتے اے نہ ہوئے رحمان غصہ آ جائے وہ ابابیل ادھر دے بجائے کہتے رحمان ابابیل پاکستان نہ موڑ دے وے بھی جاؤ جڑے میچاں تے بیٹھے رہنا جا کے سٹو کہہ کرتے اتھی تباہ کرو۔ حضرت جی اے بیت المقدس انشاءاللہ فتح ہونا ہے، کبو انشاءاللہ۔ سود بہت بڑا گناہ ہے، اسی گناہ سمجھنے ہیں، چلو گناہ تے سمجھنے ہیں الحمدللہ۔ شراب پینا بہت بڑا گناہ ہے، اینا گناہ ہے جن نے شراب دا ایک گھٹ لایا ایتھے لگ گیا بلاں دے اندرلے پاسے، اندر بھی نہیں گیا، اتو بعد آندھی میں تیری 3 دن تکرا کوئی نیکی قبول نہیں کرنی۔ حالے شراب پیتی نہیں، ایویں ایتھے لا بیٹھا ہے قطرہ 2 قطرے۔ شراب بہت بڑا گناہ ہے، اسی سمجھنے ہیں، زنا بہت بڑا گناہ ہے سمجھنے ہیں، لیکن ایک ایسا گناہ ہے جنہوں ساڑھے معاشرے چے لوکی گناہ سمجھ دے ہی نہیں۔ بالکل بابا جیدہ انہوں گناہ سمجھ دے ہی نہیں، تو ساکھنا ہے او کڑا گناہ ہے۔ حضرت جی او لکھیا قرآن اگے سنت، او گناہ اے آ تیاں پہنا دیاں حق دیو، اے بھی صحابہ دی سنت ہے، نبیاں دی سنت ہے۔ تیاں پہنا نال پیار کرو، محبت کرو، تیاں پہنا کرے آن کھلے متھے ملو، اے نبیاں دی سنت ہے۔ تی بوے تے آوے اگوں جا کے تی دا متھا چمنا نبیاں دی سنت ہے۔ تی کرے آوے تینو ہتھوں خالی نہ کلنا نبیاں دی سنت ہے، صحابہ دی سنت ہے۔ اسی انہوں گناہ سمجھ دے ہی نہیں، تی دا حق مار لو، پہن دی زمین مار لو، اللہ سن لو سرکار نو کنہ پیار سی تی نال تے پہن نال، ایک باری کہہ چھڑو سبحان اللہ۔ اور تسی ماشاءاللہ اللہ دے نیک بندے جمع ہوئے ہو، میرے گلے واسطے دعا کر دے ہو، 1.5 مہینہ ہونے والا ہے، پتہ نہیں کسے اللہ دے بندے یہ نظر بد لائیے، پتہ نہیں کی مسئلہ بڑیاں کھڑا ہے، لیکن جتھے فرعون ہونا رحمان موسیٰ بھی پیدا کر دیندہ، کوئی ایسی گل نہیں، انشاءاللہ میرا رحمان میں نو ضرور جلدی شفا دے گا، اچھی آمین کہہ چھٹ۔ نبی علیہ السلام نو پیار بڑا سی تیاں نال، پیار بڑا سی بیٹیاں نال، سیدہ فاطمہ آئیاں روندیاں روندیاں آئیاں، ابا جان آج میں لنگ رہی ساں، ایتھوں گزر رہی ساں، ابو جال نے مینوں مارے آئی، بیٹیاں والیوں تیاں والیوں دل تے ہاتھ رکھ لو، بندہ جڈا بھی کمزور ہوئے جڈا بھی ماڑا ہوئے، کوئی بندہ جڈا بھی غریب ہے
ओंदी बेटी आके आखे वीर, भैन आखे वीर, बेटी आखे अब्बू मैनू तलवंडी दे बाजार अंदर मैं स्कूलों पढ़ के आ रही सां, अब्बू फलाने मुंडे मैनू चाट मारियो, ओए वीर मैनू फलाने बंदे चाट मारियो। ये बंदा सोचेगा इस तो ते मैं मर गया ही चंगा, मेरिया धीआं नू मेरी भैन नू चाटा मेरे होंदे वज जान। बंदा उसे टाइम ही बदला लैन दियां कोशिशां करेगा। सुन लो मेरे पाक मुहम्मद, दरूदे पाक पढ़ लो, सारे पढ़ लो प्यार दे नाल। सरकार नो इन्ना प्यार सी अपनियां धीआं दे नाल। सोने नबी ने धी दे सिर ते हाथ रखिया, आ फरमान लगे मेरी फातिमा ओ वेख, ओ तेरा चाचो सरदार अबू सुफियान जा रहा है, जा जा के सरदार अबू सुफियान नू दस के आ। सईदा फातिमा गईयां रोंदियां रोंदियां, चाचू अबू सुफियान, चाचू अबू सुफियान। सरदार अबू सुफियान रुक गए। सईदा फातिमा चाचू अबू सुफियान दे नाल चंबड़ गईयां। आख्या चाचो, चाचू अबू सुफियान अज मैनू सरदार अबू जाल ने मारिया। चाचो मैं थी त्यान सा, मैं लंघ रही सा, मैनू अबू सुफियान ने मारिया। सरदार अबू सुफियान ने हाथ पकड़ लिया, अज करके नाल तुर पैना। मुसलमान नहीं मेरे पाक मुहम्मद दा दुश्मन है, मुसलमान नहीं पर बेटी दा मामला आया, धी दा मामला आया, खूनी रिश्ते दा मामला आया। अंध करके बांह फड़ी, जिथे अबू जाल बैठा लाफा प्या मारदा सी, जाके तलवार म्यान चो खिंची। अंध करके हुज मार के कहन लगे अबू जाल मेरे वाले वेख। अखां चुकी अबू जाल ने तां वेख्या। सरदार अबू सुफियान कहन लगे अबू जाला तेरा झगड़ा हो सकता है इंदे बाप मुहम्मद दे नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसां दरूद पाक नहीं पढ़िया, एक बारी सारे पढ़ लो, अल्लाह तुहानू बरकतां नाल नवाजेगा। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिया तेरी लड़ाई हो सकती है इंदे बाबे दे नाल। अबू जाला धी नाल तेरा की झगड़ा की इख्तिलाफ है। अबू जाल सुन ले अज तो बाद साडियां धीआं वल्ले अबू जाल गो मैं मुसलमान नहीं, मैं भी उनका दुश्मन हाँ, पर सुन ले कन खोल के अज तो बाद इख्तिलाफात अपनी जगह, लड़ाई झगड़ा अपनी जगह। अज तो बाद साडियां धीआं वल्ले हाथ चुकेगा। अबू जाल अबू सुफियान तेरी बांह कट के रख देगा। अज तो बाद साडियां धीआं वल्ले अखां चुकेगा, डेले कट देंगा। अबू जाला सुन लै ओए सरदार ते इत्थे अज तो बाद साडियां धीआं वल्ले लत्तां पैर चुकेगा ते लत्तां सरियां वड देंगा। अज तेनू दस के जा रहा साडियां धीआं वाले अज तो बाद हाथ ना चुकी, वरना होर कुछ भी हो सकता है ना। नाल कहन लगे बेटी फातिमा नी धीए फातिमा इहदे मुंह ते चाटा मार। सईदा फातिमा चाटा मारियां हस पईयां, क्योंकि छोटी जी बेटी सी ना, मुस्करा पईयां हसदियां अपने अबू जी वल्ले आईयां। अन करके सरकार ने हाथ फैला
لائے نا سیدہ فاطمہ نو دل نہ لایا آکھیا بیٹی سنام سیدہ فاطمہ ہس پئیاں آندیاں نے ابا جان میرے والے ویکھنا آندیاں نے ابا جان چاچو ابو سفیان نے بدلے لے دیتے ابا جان چاچو ابو سفیان نے ابو جال نے بھی آکھی ہے آج تو بعد اے معصوم کلی والے اکھاں چکیں گا ڈلے کٹ دیاں گا آج تو بعد اندے والے ہاتھ چکیں گا باواں وڈ دیاں گا لتاں چکیں گا پیر کٹ دیاں گا سرکار نے اوتھے ہی ہاتھ اٹھا لے اللہ سونیا میرے سونے اللہ میرے پیارے اللہ ابو سفیان نے جس ابو سفیان نے اے میری روندی تینوں ہسا کے کلے اللہ میں ناراضیاں میرا کلیجہ ٹھر گیا تی ہس دیوے کے اللہ اندے بدلے ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دے اوے میرے نبی دے تین پیارے نے جنہیں تی دا بدلہ لے کے دیتا ہے نا سرکار نے اونے وات سے بھی دعا فرما دیتی ہے بیٹیاں والیوں اللہ تیاں دے پیار کریا کر اے بھی میرے پاک محمد دی سنت پتر نال تے پیار کرنے تی نال بھی پیار کریا کر حضرت صاحب سن لو کدی آزما کے ویکھنا کر بیٹھے ہیں آپ دے پتر نو آواز ماری بیٹا میری جتی تے پھڑ کے لے آن پتر حالے سوچنے اٹھاں کے نہ اٹھاں جاواں کے نہ جاواں تین مانی اٹھ کے جتی پھڑ کے پہلو ابو دے پیراں چے پان لگ پہ گی حضرت جی سن لو تیاں دا حق مارنا کنا گناہیں سن لو تے آندے نال کوئی میرا پرا میرے تے ناراض نہ ہوئے میں کسے نو نہیں جاندا کون کون تیاں دا حق مار کے بیٹھے میں تے ایک اللہ دا پیغام گلی گلی پہنچا رہے ہیں پنڈ پنڈ پہنچا رہے ہیں سن لو نہیں بھی دل کردہ تے سن لو کنا گناہیں تیاں دا حق مارنا پینا دا حق مارنا سونے نبی آکھی ہے جس بندے نے تی پین دا حق ماریا جس بندے نے پین دی زمین ماری آپ دی تی دا حق ماریا اللہ دے نے میرے والے ویکھیا جے اے گل پلے بن کے لے جانا اوے نمازی ہو حاجی ہو صوفی ہو ویکھ لو اذانہ دن والے ہو اوے جماعتاں کران آلے ہو تو حجداں پڑھن آلے ہو سونے نبی آکھی ہے جن نے تی پین دا حق مار لیا اللہ دائندہ میں جنت وچوں حصہ ہی کٹ دیتا ہے جا ماری جا ٹھک ٹھک سجدے کیتی جا اللہ دا میں جنت چویں دا نا ہی کٹ دیتا ہے دفع ہو جا بس ہون مار حق پہن دا کئیاں نے تماشا پتہ ہی کی بنایا جی تی دی زمین آندی نا کوئی 2 کلے 1.5 کلہ پتر دے نا لا کے نا تے میرا مطلب ہے کوئی 2 لکھ لا کے عمرہ کار آندے کڈا کم سوکھ ہے تی دی زمین نپو پہن دی زمین مارو تے حج عمرہ کرو تے گناہ معاف کتے لکھے ہے رحمان آندہ ہے معاف تی گل تے بڑی دور دی گل ہے میں جنت چو اندہ نا ہی کٹ دیتا ہے اندہ نا مٹا دیتا ہے کہ انہیں جنت میری چے پیر پام نہیں کوئی نہیں اندہ جنت چے حصہ ہی نہیں ایک بندہ میرے کو جمعہ پڑھنا ہے وکیل ہائی کورٹ دا میں نے کہنے لگا حافظ صاحب ساڑھی عدالت نے کیس آیا ایک بڑی جی اممہ سی ضعیف العمر انہیں ہاتھ چے سوٹی پھڑیے کھونڈی پھڑیے چٹے ہوندے وال چٹا چاٹا بڑا
یعنی وڈیری ہوئی پی بڑھاپا آیا پہ جسم کمزور ہے عدالت جے آئی سامنے کھڑی جج صاحب انہیں کہا ہاں اماں جی اماں دے الفاظ سن لو جے کو حالے بھی تی پہن دے حق مارے گا پھر ان دی مرضی انہیں کہا جج صاحب انہیں کہا جی اماں جی الفاظ سن لو توڑے کلیجے ہل جان کے جج جی ہاں جی اماں جی میرا مرن والا کنجر پیو گل سمجھ آ رہی دے لاؤ انگوٹھے میرا مرن والا کنجر پیو کنجر ساڑی زمین ساڑے پراوان دے نا لاگے میں نو انصاف چاہیے دے حضرت جی ایتھے گل سمجھ لو نقطے دی گل نوٹ کر لو جڑی پین جڑی تی پین پچھلے پارے چٹا چاٹا لے کے سوٹی پھاڑ کے دنیا دی عدالت مال سکتی ہے تے معاشر دے میدان تے کی میں چھڑے گی ایتھے تے پھر کوئی گنجائش ہے وہ سنے یا نہ سنے جج تے اوتھے ہائے حضرت جی اوتھے حضرت جی کہ مچھر مکھی نہیں پار مارے گی آندھی بھی کنجر پیو قبری پیا دیتی کنجر پی آندھی ہے لانگ اٹھے نہ دینا ساڑھا ایک نا ساڑھے علاقے چے کھڑیاں دے نال اصل جنہ سامنے لگے نا کیمرے تاں واسے ورنہ میں تنوں دسنا سی نا کی بڑا مشہور بند ہے ان دے دو ترے میرے بیٹھے ٹیلی فون کی تو الہ باج میرے بیٹھے انہیں کہا نانا اچھی آواز انہیں کہا ہاں پتر انہیں کہا میں تینوں واضح آندہ بھی آئی تینوں اسی معاشر دے میدان تے کھچ نہیں اچھی آواز اندھے نانے کیتا کی حضرت صاحب کیتا کی تیاں نہ زمین لا دیتی سو ادھروں نہ لو آگے تیاں دے پتر دے نہ لائی سو پتر دے نہ لان لگا تیاں دی زمین 26-27 کلے زمین کھڑیاں دی ہاتھ دے وچ پتر دے نہ لان لگا خورے پٹواری کیا یا کنے کیا بھی اے تیاں نے چل کیتا نا کیس سے ٹوٹ جائے گی پوتریاں دے نہ لوا انہیں چکی پتر تو بھی ہڈ کے پوتریاں دے نہ زمین لوا دیتی پوتریاں دے نہ آج جدو یقین نہ ہوئے تے میرے نال جا سکتا ہے ہون او پوترے انہوں کار نہیں بڑھن دیتے تکے کھاندہ پھر دے 26 کلیاں دا مالک تکے کھاندہ پھر دے ٹھڈے کھاندہ پھر دے کوئی سلام لینو تیار نہیں تے پوترے دو ترے کی آندے پہ نانا مار اسی طرح محشر دے میدان سے گریبان کھچ نہیں میرے بیٹھے ٹیلی فون کیتے ہیں انہیں حضرت جی ذرا ہوش چے آمین ذرا ہوش چے آمین کہتے ہیں میرا چھیتی مار بمین کہتے چاواں لاڈلا میرا پتر ہے رحمان نے پتہ لاڈلا ہے رحمان نے تقسیم جو کیتی ہے نا سانوں کوئی اختیار نہیں سی اپنی مرضی کریے اللہ سن لو کن کھول کے سن لو میرے استاد محترم ولی کامل مولانا عبدالخالق سلفی صاحب رحمت اللہ علیہ جدو فوت ہوئے نا تو وہ قبر استاد جدی بن رہی سی میں چلو یار میرے استاد دی قبر ہے میں نے انہیں انہا پڑھایا ہے انہا میرے تینی محنت کی تھی ایتھے میں نے پہنچایا ہے کیونکہ استاد دا بڑا پچھے ہاتھ ہوندہ ہے چلو میں بھی استاد دی قبر چنال میں بھی شامل ہونا اور میں بھی نال بیلچا پھالیا تھے میرے دل دی خواہش میں اپنے استاد دی قبر بناواں اللہ تعالیٰ تو انہوں بچیاں جنہیں تو سی طالب علم اللہ استاد دا فرما بردار بنائے میں استاد دی قبر نے مٹی کڑ رہا سا
ایک ساڑھے کھڑیاں شہر دا ایک نوجوان کاروباری تے ہے میرا بیلی سی انہیں موٹر سائیکل پڑی تے لنگیا قبر وہ بھی آ گیا حافظ صاحب کیویں کپڑے دے مٹی پیندی پی آ جاؤ باہر بندے آپے بنا لیں گے میں کہا یار میں نے بھی پتا ہے مٹی پیندی پی پر میرے استاد جی دی قبر ہے اچھا نال ان دے الفاظ کی نے بزرگوں کن کھول کے سن لو اور جوانوں تھوڑیاں اولاداں نے میری گل کن کھول کے سن لو مینوں آندا کی پہ ہے اللہ دی قسم میں مسیتے بیٹھا جے ایک لفظ دا بھی وعدہ کاٹا نہیں جے آندا حافظ صاحب ایوں نے نا باں ہلائی ایتھے کتے میرے ابو دی قبر ہے پر مینوں کو نہیں پتا لا نازمینہ چھیتی لا نوجوان دی عمر کنی 28-30 سال تو ہونے پتہ نہیں پیو دی قبر کتے لازمینہ نا تو ان دے پیو نے انہاں واسطے کمائی کر کر کے کھڑیے شیلر لایا سی تو اج پتر پیو دی قبر ہی پول گئے لا نازمینہ چھیتی لا نبی علیہ السلام دے صحابانوں قیدی بنا کے لے آئے نے لوگ صحابہ قیدی بنائے انہاں قیدیاں وچ ایک عورت وڈی عمر دی عورت بار بار آندی اوے نبی دے یاروں تہاڈا لیڈر کیتھے مرشد کیتھے ملنا چاہنیاں صحابہ نے اجازتاں لیاں آ فرماندے نے بلا لیاؤ عورت آ گئی گل ذرا دھیان نال سن لو سامنے آ گئی سامنے کھڑی ہو گئی عورت ویکھی جاندی ہے سرکار نو نالے روئی جاندی ہے نالے ویکھی جاندی ہے نالے روئی جاندی ہے رو رو کے بولی آندی ہے میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم میرے ویر محمد سرکار نے نظراں چکیاں لوگ مینوں نبیاں دا امام آندے نے نبیاں دا سردار آندے نے اے کون مینوں ویر کہنا میری تے پہن ہے ہی نہیں اوے لفظ ویر وچ اللہ نے پتہ نہیں پیار کنہ کو پا دیتا ہے لفظ ویر دے وچ بندہ بڑھا بھی ہوئے پہن دے کرے جائے نا اوے پہنا لے ہو لڑیا نہ کرو پہنا نال بندہ پہن دے کرے جان دے پہن اینیاں دی بسم اللہ چودھری آیا ہے اینیاں دی بسم اللہ نذیر آیا ہے بشیر آیا ہے حاکم آیا ہے اے نہیں آندی وردیاں نالیاں دی بسم اللہ میرا ویرا آیا بسم اللہ میرا ویر آیا ہے لفظ ویر دے ویچ کششی بڑھئے جدوں پہنا دیئے بسم اللہ ویر آیا ہے تھکاوٹا انسان دیاں تھکاوٹا لے جان دیاں نے اے عورتاں دیئے میرے ویر محمد پڑھ لو درود پاک سرکار نے اتاں ویکھیا اے کونے مینوں ویر کہن والی آکھیا کونے اوے تلونڈی آلیوں اے ویر لفظ ایسا لفظ ہے انہیں نبی دیاں تیاں بھی روا چھڑیاں سی لفظ ویر نے نبی دیاں بیٹیاں بھی روا چھڑیاں سی جیسا ٹائم موسیٰ پیغمبر قرآن آندہ موسیٰ پیغمبر مدین دے علاقے چے گئنا دو با پردہ با حیا لڑکیاں بکریاں لے کے کھڑیاں نے آکھے اللہ علیوں اگاں بکریاں لے آؤ پانی پلا لو اللہ والیاں پردے چو بولیاں اوے ویرا رایا مسافرہ ساڑھے کلوں اے پانی باہر نہیں آندہ اے مرد نے اسی عورتاں
اے پانی پلا کے چلے جان گے ود جائے گا تے پلا لانگیاں ورنہ پکھیاں ہی واپس لے جاواں آگیا اللہ لیوں تو آڈا ویر کیوں نہیں آیا جنگل چے نال تو آڈا ویرہ کیوں نہیں آیا موسیٰ علیہ السلام نے لفظ ویر بولیا اینا اللہ واریاں دے اتھرو ڈگ پینا اوہ لفظ ویر نے نبی دیاں تیاں بھی روا چھڑیاں سی نبی دیاں بیٹیاں تے کولوں اپنے آپ تے قابو نہ پایا گیا نا اوہ سے ٹیمی اتھرو آگئے آگن لگیاں او ویرا اوہ رائیہ مسافرہ جے ساڑھا ویرا ہوندہ تے سنو جگلاں چے مالی چرانا پہندہ جے ساڑھا ویر ہوندہ اج سانو کتے مالی چرانا پہندہ یہ لفظ ویر نے انہیں تا نبی دیاں تیاں بھی روا چھڑیاں نے سرکار آکے آئے کون مینو کہن والی اوہ ویر محمد صلی اللہ علیہ وسلم سرکار آکے آئے تسی کونو کتھوں آئے جے کونو اے رو کے آندی ہے ویرہ میں دزنیاں میں کونا آکے دسو کون جن آندی ہے سن وے ویرا بدر منیرا عالم دیا سردارا میں تیری پین رضائی تے تمہیں ویر پیارا اوہ ویرا نکیاں ہوندیاں ویکھی سی میں اے تیری شکل پیاری ان بڑھیاں ہویاں اوہ ویرا بڑھیاں ہویاں آکے ویکھیو اوہ ویرا ہون میں دو جیواری اس تو بعد ہویا کی میرے والے ویکھنا ہویا کی اوہ کنہ پیارے سرکانو پہن دینال موڑیاں تو کمبل اللہ کے ہائے ہائے اوہ موڑیاں تو کمبل اللہ کے پاک رسول الہی ہیٹھ وشایا شیمان کارن ہیٹھ وشایا شیمان کارن اتے ادبانال بیٹھائی عرض کیتی اصحاب نبی ایک غیر مذہب دی مائی حضرت جی اے کمبل پاک مزمل حضرت کیوں تو ہیٹھ بچائی سونے پیغمبر آکھیا اوہ میرے یاروں نہ بولو اے تو انہوں پتہ نہیں اج محمدی پین شیمہ چل کے بوے تے آئی کھڑی جے حضرت جی سونے نبی نے پہن تھلے چادر ہی بچھا دیتی سی پہن تھلے چادر حضرت جی سونے چادر